تے جناب علی فرماندے نے میں آکھیا یا رسول اللہ مینوں تسی ایسے بندیاں جو بھیجن لگے ہو جڑے عمر دراز نے تجربہ کار نے تے مینوں تے فیصلہ کرنا آوندا ہی کوئی نہیں میرے کول فیصلے دا ملکہ ہی کوئی نہیں تے اللہ دے نبی علیہ السلام نے دعا کی تھی اللہم ثبت لسانہ وحدی قلبہ اللہ ایدی لسان نو ایدی زبان نو ثابت قدم کر دے ایدے دل نو ہدایت والا بنا دے تے نال ہی نبی پاک علیہ السلام نے نا حضرت علی نو ایک مشورہ دیتا علی جدوں تیرے کول جھگڑا آ جائے کوئی لڑائی دا معاملہ آ جائے جدوں تک دوواں فریقاں دی گل نہیں سن لینی ادوں تک فیصلہ کرنا اچھی بولو فیصلہ کرنا ساڈے کول کی ہوندا ہے پیسے دیو ایک فریق گل سناوے تے فیصلہ اپنے حق چ لے جا نبی پاک نے کی فرمایا جدوں تک دوواں فریقاں دی گل نہیں سننی فیصلہ کسے دے حق چ کرنا نہیں کرنا جناب علی فرماندے نے میں نبی پاک دی یہ گل پنے بن لئی میں پلے بن کے چلا گیا تے پھر میں جیڑا بھی فیصلہ کیتا ہے اللہ نے مینوں شرح صدر فرمایا کدے میرا فیصلہ غلط نہیں ہویا اللہ اللہ آج اسی بھی اگر ایویں کرن لگ جائیے ساڈے ملک دیاں عدالتاں دے اندر انصاف آئے گا ساڈے ملک دیاں عدالتاں جناب کامیاب کامران ہو جان گیاں لوگاں نوں انصاف ملن لگ جائے گا اللہ انصاف دی توفیق نصیب فرما دے وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم
تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سارے یار حضور نو پیارے نے سارے یار حضور نو پیارے نے پر یار غار دے کیا کہنے سارے یار حضور نو پیارے نے پر یار غار دے کیا کہنے جنوں منگیا لڑکا بیدا نپ کے اس عمر جرار دے کیا کہنے تے جدا ہتھ محبوب دا ہتھ بنیا عثمان دے پیار دے کیا کہنے جنوں طاہر آقا وی راکھے حیدر کرار دے کیا کہنے جیڑا حق نہیں مندا حیدر نو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا تے جیڑا راز عمر دا منکر ہے او بشر جے دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک ہے تاں وت سچ زمین تے نہیں آیا مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد اللہ رب العالمین نے قرآن پاک اندر مومنین دیاں جو صفتاں بیان فرمائیاں نے انہاں تمام صفات دی سب تو پہلے مصداق میرے نبی دے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین مثال دے طور دے اللہ فرماندے نے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر یہ اللہ پاک نے جنہیں صفتاں بیان کیتیاں نے نا کہ میں اپنے ذوق نال تانوں سمجھاواں تے اللہ دسنا چاہندے نے میرے نبی دے صحابہ توبہ کرنے والے عبادت کرنے والے رکوع کرنے والے سجدہ کرنے والے نیکی کرنے والے نیکی دا حکم دین والے برائی تو رکن والے برائی تو روکن والے کتے اللہ فرماتے ہیں اولئک هم المفلحون اولئک هم الفائزون اولئک هم الراشدون اولئک هم المؤمنون حقا اولئک حزب اللہ اللہ پاک نے قرآن پاک اندر مومنین دیاں جنیاں صفات بیان کیتیاں نے وہ تمام صفات تمام صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دے اندر بدرجائے اتم پائیاں جاندی یہ ساڈا ایمان ہے ساڈا یقین ہے ساڈا عقیدہ ہے کوئی مننے تے پاویں نج نہ مننے کسے دے منن نال سانو فرق نہیں پیندا کیونکہ قرآن نے نبی پاک دے یاراں دی عصمت بیان کیتی ہے تے اسی من لئیے
جڑا نہیں مندا اڈن والا بیٹھن والا ٹرن والا پھرن والا کسے دے ٹکڑیاں تے پلن والا انہوں اپنے امام دی فکر کرنی چاہیے صحابہ دی عظمت کسے دے نام منن نال بولو کم ہو سکدی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہون والے قرآن اندر مومنین دیاں صفات اور تمام صفات تے حامل صحابہ کرام نے اسی طرح کچھ صحابہ کرام ایسے بھی نے کہ جنہ دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کوئی انفرادی خوبی ویکھی کوئی انفرادی وصف ویکھیا تے محبوب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی اس نبوت والی زبان تو خوبی نو بیان کیتا جڑی زبان کدے غلط بول ہی نہیں سکتی اور نبی پاک نے اپنی زبان تو کائنات تے دنیا دے لوگاں دے سامنے انہاں صحابہ دی انفرادی خصوصیت نو بیان کیتا فیصلہ آبادیو تسی اندازہ کرو ساڈا استاد ہوئے ساڈا باپ ہوئے ساڈا وڈیرا کوئی بزرگ ہوئے نا وہ ساڈی تعریف کر دے وے تے اسی پھلے نہیں سماندے اسی اپنے یاراں نو بیلیاں نو سجنا نو نال دیاں نو دستے پھرنے ہاں فلانے جڑے شیخ صاحب نے نا انہاں نے میری تعریف فلان لفظ بول کے کیتی ہے فلانے علامہ صاحب نے میری تعریف فلان الفاظ دے اندر کیتی ہے اسی پھلے نہیں سماندے اسی دس دے لوکاں نو تھک دے نہیں تسی آپ اندازہ کرو جنہ دی تعریف نبوت والی زبان تو ہوئی ہوئے گی انہاں دی عظمت دا کی عالم ہوئے گا اللہ اللہ نبی پاک نے صحابہ کرام دیا نا کچھ انفرادی خصوصیات بیان کیتیاں نے میں انہاں خصوصیات دے اندروں تواڈے سامنے چار خلفائے راشدین دیاں صفتاں بیان کر رہی نے کنے خلفائے راشدین پہلے کون نے سارے بولو کون نے اور دوسرے تیسرے چوتھے حضرت علی المرتضی رضوان اللہ تعالی علیہ مجمعین انہاں چار صحابہ دیاں چار خوبیاں جڑیاں نبی پاک نے ویکھ کے امت نو دسیاں نے نا او میں تواڈے گوش گزار کرنیاں نے اللہ کولوں دعا کرو مالک کائنات شرع صدر نال حق سچ بیان کر کے سانو ساریاں نو نبی دے یاراں دی طرح اپنی زندگی بنان دی توفیق نصیب فرمائے الہ العالمین نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا اللہ فرما دینے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ فرما دینے کائنات دے لوگو محمد کون نے صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول اللہ دے نبی اللہ دے پیارے والذین معه اشداء علی الکفار اونا دے نال اونا دے صحابہ کرام اونا دیاں کی خوبیاں اللہ فرما دینے کافران لئی بڑی سخت نے رحماء بینہم آپس اندر محبت کرنے والے آپس اندر پیار کرنے والے آپس اندر الفت دا تعلق رکھن والے رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سجدے کرنے والے
رکوع کرن والے، اللہ دے سامنے جھکن والے، اللہ دی رضا دی خاطر فیصلہ بابیا اللہ پاک نے قرآن پاک اندر نبی پاک دے یاراں دیاں خوبیاں دا ذکر کیتا، نبی پاک دے یاراں دیاں صفتاں دا ذکر کیتا۔ آؤ میں تہاڈے سامنے آمینہ دے لال علیہ السلام دا فرمانے گرامی رکھدا جاواں۔ سنن ابن ماجہ، جامع ترمذی اندر دیگر حدیث دیاں کتاباں دے اندر روایت آندی ہے، جناب سیدنا انس رضی اللہ تعالی عنہ بیان کر دل، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال ارحم امتی بی امتی ابو بکر واشدهم فی دین اللہ عمر واصدقهم حیاء عثمان واقضاهم علی بن ابی طالب۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک ایک خوبی چارہ خلیفیاں دی بیان کیتی ہے، اس خوبی تے ذکر کر دے جانا۔ پہلے صحابی جناب سیدنا ابو بکر صدیق، ذرا سارے بولو رضی اللہ ہو۔ جدو جدو صحابہ دا نام آئے کہن دی لوڑ نہ پوے، محبت دا اظہار کرنا ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی خوبی اللہ دے نبی بیان کر دل۔ اللہ دے نبی فرما دے نے ارحم امتی بی امتی ابو بکر، اے کائنات دے لوگوں میری امت دا سب تو نرم دل بندہ، میری امت دا سب تو رحم دل آدمی، میری امت دا سب تو نرم مزاج آدمی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اللہ اللہ، جناب ابو بکر دی خوبی نبی پاک نے بیان کی تھی۔ ابو بکر نو اللہ دے نبی نے نرم مزاج آکھیا، نرم خو آکھیا، ارحم امتی آکھیا۔ اللہ اکبر، اگر آپ دے دی وقار درا غور کرنا توجہ کر دے جانا، اے نبی پاک علیہ السلام نے نا ایویں خوبی بیان نہیں کر دی تھی، اے دے پیچھے وجہ موجود ہے۔ اللہ دے نبی علیہ السلام نے ویکھیا اس خوبی نو پرکھیا، پھر کائنات دے دنیا دے لوگاں دے سامنے بیان کر دیتا۔ کتنے نرم دل جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، ذرا توجہ کرنا غور کر دے جانا۔ حدیث مبارکہ دے اندر آندے جناب سیدنا ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دل، میں ایک دن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول بیٹھا، نبی پاک علیہ السلام دی مجلس دے اندر میں بیٹھا نبی پاک دے کول، تے میں بڑا عجیب منظر ویکھیا۔ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، رضی اللہ تعالیٰ عنہ، بھولنا نہیں تسی گل نو، جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آندے پینے تے آپ نے آن دی حالت کیے، جناب ابو بکر دے آن دا انداز کیے۔ حدیث مبارکہ دے اندر ہوندہ ہے جناب ابو بکر نے اپنے ازار بند دی ایک نکر پکڑی ہوئی ہے، کپڑا اٹھیا ہویا تے گھٹنا نظر پیا ہوندہ ہے۔ جناب ابو درداء بیان کر دین، اللہ دے نبی نے جدو جناب صدیق نو آؤندیاں ویکھیا، میں صدقے تے قربان جاواں، کیسے میرے نبی دے یار، کیسا میرے نبی دا پیارے اپنے یاراں دے نال۔ اللہ دے نبی نے جدو جناب ابو بکر نو ویکھیا نا تے ویکھ کے کہندے نے، اوے ساتھیو سجنوں لگدا اے جویں ابو بکر صدیق کسے نال خفا ہو کے آ رہے نے، جویں ابو بکر صدیق کسے نال کوئی معاملہ بن گیا، کوئی جھگڑا ہو گیا، میں صدقے تے قربان جاواں۔ اللہ اللہ اللہ، نبی پاک علیہ السلام کیویں اپنے یاراں نو جان دے پہچان دے سن۔ جناب ابو بکر نبی پاک علیہ السلام دے کول آ گئے، آ کے سلام عرض کر دینے تے بیٹھ جان دے تے عرضاں کر دینے، یا رسول اللہ ایک گل لے کے آیا۔ ہاں بول
صدیق کی گل ہے اللہ دے نبی جی میری جناب عمر دے نال کوئی ان بن ہو گئی ہے معاملہ بن گیا گل بات ہو گئی کوئی بحث مباحثہ ہو گیا اللہ دے محبوب جی میں اس گل بات دے اندر پہل کر لئیے تے میرے کولوں اپنی زبان وچوں جلدی ہو گئی ہے میں انہاں نوں گل کر بیٹھا واں اللہ دے محبوب جی گل کرن تو بعد مینوں فوراً احساس ہویا میں اپنے کم تے ندامت دا اظہار کیتا تے میں فوراً جناب عمر دے کولوں معافی دا سوال کیتا اے عمر پیاریا میرے کولوں جلدی ہو گئی ہے میرے کولوں زیادتی ہو گئی ہے میرے کولوں بولیا گیا ہے میری زبان تو جملہ نکل گیا ہے اے عمر مینوں معاف کر دینا تے اللہ دے نبی جی جناب عمر نے مینوں معاف نہیں کیتا جناب عمر رضی اللہ تعالی عنہ نے مینوں معاف نہیں کیتا اللہ دے محبوب جی میں تاں تواڈے کول آ گیا اللہ اللہ یعنی یا رسول اللہ میں تواڈے کول آیا اگلا کام ہن تسی کرنا ہے اللہ اللہ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے 3 واری آکھیا اے ابو بکر اللہ تیری مغفرت فرمائے ابو بکر اللہ تیری مغفرت فرمائے ابو بکر اللہ تیری مغفرت فرمائے اوے فیصلہ آبادیہ میرا ایمان ہے میرے نبی دی زبان چوں نکل گیا ابو بکر اللہ تیری مغفرت فرمائے تے اللہ پاک نے قبول کر لئیے اللہ پاک نے میرے نبی دی دعا نو من لیا اللہ اکبر تھوڑا جا وقت گزریا نا حضرت ابو بکر صدیق نبی پاک دے کول بیٹھے نے ادھر جناب عمر رضی اللہ تعالی عنہ دے ذہن اندر بھی خیال آیا چلو یار جی ابو بکر کو کمی پیشی ہوئی گئی ہے میں ایڈا سخت کیوں بن گیا جناب عمر بھی ندامت دا اظہار کر دیں فوراً اٹھے تے اپنے گھروں جناب ابو بکر دے گھر اندر چلے جان دے تے جا کے دروازہ کھٹکھٹایا تے پوچھیا اللہ اکبر جناب عمر پوچھ دے نے ابو بکر گھر ہے نے کہ کوئی نہ نہیں جی ابو بکر تے گھر کوئی نہیں تے جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ فوراً چلے نے تے چل کے مسجد نبی دے اندر آمینہ بلال علیہ السلام دے کول آئے عمر نو پتہ ہے ابو بکر نے جدوں بھی جانا ہے آمینہ بلال محمد دے کول جانا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم تے جویں جناب ابو بکر مسجد نبی اندر داخل ہوئے نا ادھر جناب عمر داخل ہوئے نا مسجد نبی دے اندر ابو بکر صدیق نبی پاک دے کول بیٹھے جویں اللہ دے محبوب دیاں نظراں جناب عمر ول پیاں نال ہی نبی پاک علیہ السلام دے چہرے دا رنگ بدل گیا آپ دے چہرے مبارک دا رنگ جناب بدل گیا تبدیل ہو گیا جناب ابو بکر نے جدو نبی پاک علیہ السلام دا چہرہ بدلیا ویکھیا حدیث بخاری پاک دی جناب ابو بکر فوراً اپنے گھٹنیاں تے بل نبی پاک دے سامنے بیٹھ جاندے نے تے بیٹھ کے 2 باری عرضاں کر دینے یا رسول اللہ میرے کولوں زیادتیاں ہو گئیاں اللہ دے محبوب جی جملہ میں بول بیٹھا سونیا محبوبہ عمر نے کچھ نہیں کیتا میرے کولوں زیادتیاں ہو گئیاں نے اللہ اکبر جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے کچھ نہیں کیتا تے نبی پاک علیہ السلام فرمان لگے ہے میرے صحابہ تسی میرے یار ابو بکر نو چھڑ کیوں نہیں جے دین دیں گے تو انہوں نہیں پتا جدو اللہ نے میں نو نبی بنایا رسول بنایا میرے سر تے تاج نبوت اور رسالت رکھیا میں مکے اندر اعلان کیتا مکے والے میں اللہ دا نبی ہاں میں اللہ دا رسول ہاں میرے ول وحی آندی ہے مینوں اللہ نے نبی بنا لیا رسالت لئی منتخب کر لیا سارا مکہ مینوں جھٹلا رہا سی محمد تو جھوٹ بولنا ہے معاذ اللہ تے جدوں اے گل ابو بکر نو میں دسیے ابو بکر نے فوراً قبول کر لیے اللہ ابو بکر نے فوراً مان لے آئے یا رسول اللہ تسی بالکل سچ کہندے ہو ابو بکر نے میرے تے بڑے احسان کیتے نے تسی میرے واسطے میرے یار نو چھڑ کیوں نہیں جے دین دے فیصلہ بادیا ذرا گل سمجھنا جناب ابو بکر دا معاملہ جناب عمر نال ہویا ہے جناب ابو بکر نے معذرت کیتی ہے حضرت عمر نے قبول نہیں کیتی نبی پاک دے کول آئے نے لیکن جویں نبی پاک دے چہرے
چہرے دا رنگ بدلیا ویکھیا ہے نال ہی جناب عمر دا دل جناب ابو بکر دا دل نرم ہو گیا جناب ابو بکر فوراً نرم مزاجی اندر آ جاندے اللہ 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 اے میرے نبی دے یار دی صفت ہے اے او امداد ہے او طریقہ ہے اے او واقعہ جنوں ویکھ کے اللہ دے نبی نے فرمایا ہوئے گا ارحم امتی بی امتی ابو بکر کائنات دے لوگو ابو بکر میری امت دا سب تو رحم دل آدمی سب تو نرم مزاج آدمی اللہ اکبر اللہ جناب ابو بکر نام ایڈے نرم مزاج امت واسطے ایڈے نرم مزاج نے جدوں خلیفہ بن گئے نا اعلان کر دیتا جنی تنخواہ ایک عام مزدور دی ہوئے گی انی تنخواہ خلیفہ وقت ابو بکر صدیق دی ہوئے گی ایک اللہ ادوں دیاں نے جدوں امت دا خیال ہوئے اے نرمیاں ادوں دیاں نے جدوں رعایاں دا خیال ہوئے اے نہیں ساڈے آنے طرح بھی اپنا ٹھڈ پری جاؤ تے سارا پار بیچارے غریباں تے سٹی آؤ بلاں دا پار بھی انہاں تے پٹرول دا بھی انہاں تے ہیں جی ہر طرح دا وزن انہاں تے پائی آؤ اپنیاں عیاشیاں نہیں کٹانیاں بس انہاں نو دبی آؤ جننے دب سکدے نے اللہ اللہ نہیں حضرات تیری وقار جناب ابو بکر اتنے نرم مزاج فرمایا میری اجرت میری تنخواہ اونی ہوئے گی جنی مزدور دی تنخواہ ہوئے گی اللہ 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 اور دعا کرو اللہ سانو بھی ابو بکر جیسا رحم دل بڑھن دی توفیق نصیب فرما دے اللہ اللہ ساڈے کولوں تو رحم اپنے بھیڑاں بھراواں نال نہیں ہوندا یاراں بیلیاں سجنا نال نہیں ہوندا اسی لڑ پئیے تے کہنے خبردار ساڈے جنازے تے آویں کوئی معاملہ بن جائے تے اسی کہنے جناب ساڈا مرن جین مک گیا اج تو بعد تہاڈا ساڈے نال تے ساڈا تہاڈے نال کوئی تعلق نہیں قدرات تے دی وقار اے نبی دے یاراں دی عظمت خالی سنان واسطے نہیں عمل بھی کرنا چاہیے اللہ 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 اے میرے نبی دا یار ابو بکر ارحم امتی ابو بکر میرے نبی تے احسان کرن والا ابو بکر اللہ سانو نبی دے یار دی سیرت تے چلن دی توفیق نصیب فرما دے اللہ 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 حضرات دی وقار ذرا غور کرنا توجہ کرنا کون جناب ابو بکر احمد دا یار سونا صدیق پیارا احمد دا یار سونا احمد دا یار سونا صدیق پیارا مومن تے دل دا سہارا رسول نال غار رلیا غار رلیا تے مزار رلیا احمد دا یار سونا صدیق پیارا مومن تے دل دا سہارا رسول نال غار رلیا غار رلیا تے مزار رلیا مکے شہر جا ہوئی منادی مکے شہر جا ہوئی منادی تصدیق کی تی رسول خدا دی لبیک کر کے پکارا رسول نال غار رلیا غار رلیا تے مزار رلیا غار رلیا تے مزار رلیا بے شک ملے ہر تو بکھرے انعام بے شک ملے ہر تو بکھرے انعام سارے صحابہ تا بنیا امام بے شک ملے ہر تو بکھرے انعام سارے صحابہ تا بنیا امام سارے صحابہ تا بنیا امام پہلا دیتا سین وارا رسول نال غار رلیا غار رلیا تے مزار رلیا اللہ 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 جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کون جناب ابو بکر اللہ پاک دا قرآن اعلان کردہ فرمایا والذی بالصدق وصدق به اولئک هم المتقون
اللہ اللہ ارحم امتی بی امتی ابو بکر الامت دا سب تو رحم دل آدمی بولو کونے سارے اچھی بول کے دسو کونے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نرمیاں کرنے والے نرم مزاج ابو بکر کیوں نہ نرم ہوندے ابو بکر نے جس نبوت دے تیرے سایہ تر حاصل کیتی ہے او نبی بھی نرمیاں کرنے والا اللہ پاک دا قرآن اعلان کردہ فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عزمت فتوکل علی اللہ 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 نبی رحم دل نبی دا یار رحم دل آج امتی رحم دل کیوں نہیں رہا آج امتی سخت دل کیوں بن گیا آج ابو بکر دا ذکر کرنے والا سخت مزاج والا کیوں بن گیا حضرات دی وقار مزاج نرم کیجئے اپنی طبیعت اندر نرمی پیدا کیجئے تاکہ دنیا یاد رکھے اللہ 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 آئیے ذرا غور کرنا توجہ کر دے جانا اگلے صحابی دوسرے صحابی جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ ثانی عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا سسر عمر رضی اللہ تعالیٰ عنہ حیدر کرار دا دماد عمر رضی اللہ تعالیٰ عنہ کافران لے ننگی تلوار عمر رضی اللہ تعالیٰ عنہ جدے کلوں شیطان بھی ڈرے او عمر رضی اللہ تعالیٰ عنہ جڑا کافران تے سختیاں کرنے والا او عمر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دل جناب عمر دی خوبی نو بیان کیتا تی اللہ دے نبی فرما دل وَأَشَدُّهُمْ فِي دِينِ اللَّهِ عُمَرُ اللہ دے نبی فرما دے کائنات دے لوگوں دین دے معاملے اندر اللہ رسول دے معاملے اندر سب تو زیادہ اگر میرے صحابہ دے اندر کوئی سخت بندہ ہے دیو دا نام کی ہے عمر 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 رضی اللہ تعالیٰ عنہ اللہ اللہ کافران دی موت عمر رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر وَأَشَدُّهُمْ فِي دِينِ اللَّهِ عمر معاملہ ہوئے دین دا تے عمر لف جائے ایک کچھے لکھے آئے معاملہ ہوئے اللہ تے اللہ دے رسول دا تے عمر نیمہ پہ جائے ایک کچھے لکھے آئے معاملہ دین دا ہوئے نا تے عمر حق تے چڑھ کے مقدمے لڑ دائے ہو عمر رضی اللہ تعالیٰ عنہ ذرا توجہ کر دے جانا غور کرنا عمر سخت طبیعت والے دین دے معاملے اندر عمر سخت طبیعت والے اللہ رسول دے معاملے اندر اللہ اکبر اللہ ذرا توجہ کرنا غور کرنا اے دیکھنا ذرا جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دی سختی اے ذرا گوڑے شوڑے چھڑو تے دھیان میرے وال کرو تے درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے نبی اپنے صحابیاں نو لے کے تے مدینے و مکے آندے پہنے طواف دی غرض نال بیت اللہ دے اندر عمرہ کرم دی غرض دے نال تے کافران نے روک لیا مشرقین مکہ نے آکھیا اسی تو انو مکہ اندر داخل نہیں ہون دینا اللہ اکبر نبی پاک علیہ السلام مقام حدیبیہ تے رک جان دین مکے والیاں نال گل بات شروع ہو گئی مکے والیاں دے پیغام رسام تیرے پیغام لے کے بہرحال گل چلدیاں ایتھے مک گئی صلح نامہ لکھیا جائے گا صلح دیاں شرطاں کی ہون گیاں صلح دیاں شرائط کی ہون گیاں اللہ اکبر اللہ لو جی پہلی شرط دے کہ محمد رسول اللہ نہیں لکھنا محمد بن عبداللہ لکھنا اے شرطہ تسی سن لینا پھر تو انہوں نے گل سمجھ آئے گی حضرت عمر دی سختی دی اللہ
اکبر نبی پاک علیہ الصلوۃ والسلام نال صلح نامہ طے ہون لگیا تے صلح نامہ طے کرن لگیا جدوں آغاز ہویا نا لکھیا گیا من محمد رسول اللہ تے جناب بولیا سہیل بن عمر کہندا ہے جے تینوں رسول من دے تے پھر لڑائی کادی سی لو جی محمد رسول اللہ نہیں لکھنا محمد بن عبداللہ لکھو اللہ دے نبی فرماندے نے ٹھیک ہے اسی محمد بن عبداللہ لکھ دینے لو جی ایک گل ہو گئی دوسری گل کی ہے اسی تہانوں اس سال مکے نہیں آن دینا اگلے سال آیا جائے جے آج تسی آ گئے تے عرب دے اندر ایک گل پھیل جائے گی اسی مغلوب ہو گئے اسی ہار گئے لہذا اس سال تن عمرہ نہیں کرن دیتا جائے گا ٹھیک ہے جی اسی بھی من لینے نال یہ شرط لکھن لگے جے ساڈے مکے اندر رہن والا کوئی بندہ اے محمد صلی اللہ علیہ وسلم تواڈے کول مدینے وچ آ گیا پاویں کلمہ تیرا بھی پڑھدا ہویا نا تے او اس گل دا پابند ہوئے گا اونوں ساڈے ول واپس کرنا پے گا اللہ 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 اجے شرط لکھی جا رہی سی تے سہیل بن عمر دا بیٹا جڑا نبی دا صحابی ابو جندل رضی اللہ تعالی عنہ او جلدی جلدی دوڑ دے نبی پاک علیہ السلام دے کول آ جاندے اللہ اکبر آ کے عرضاں کر دے یا رسول اللہ مینوں اپنے نال لے جاؤ مینوں بچا لو انہاں مکے والیاں تو تے نال ہی سہیل بن عمر رک کے آپ تے کہندا ہے محمد اینوں واپس کرے گا پھر اگلی گل ہوئے گی تے اللہ دے نبی فرماندے نے اجے تے صلح نامہ لکھیا ہی نہیں گیا تو ہونے نال ہی کہنے واپس کر دیو سہیل کہندا لو جی گل تاں بننی ہے میرا پتر موڑ دیو پھر آپا صلح کرنی ہے ورنہ صلح نہیں ہونی بہرحال ادھر نبی پاک علیہ السلام دا صحابی مسلماناں نو مخاطب ہو کے کہندا ہے اوے تسی مینوں مشرکاں نال جان دیو گے کافراں ول جان دیو گے ادھر نے ایک گل کیتی تے میرے نبی دا غیرت مند یار بولیا میرے نبی دا دین وچ سخت یار بولیا میرے نبی دا اللہ تے اللہ دے رسول دے معاملے اندر سختیاں کرنے والا یار بولیا کون بولیا عمر بولیا جیڑا زمین تے رائے دیندا ہے اللہ پاک دی رائے نال موافقت کر کے قرآن محمد دے سینے تے اتار چھڑ دے صلی اللہ علیہ وآلہ وسلم جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے کول آئے آ کے عرضاں کر دینے یا رسول اللہ کیا ایک گل سچی نہیں کہ تسی اللہ دے سچے نبی ہو کیوں نہیں عمر بالکل میں اللہ دا سچا نبی ہوں یا رسول اللہ کیا ایک گل سچی نہیں اے مشرک جھوٹے نے تے اسی سچے ہاں بالکل سچے یا رسول اللہ کیا ایک گل نہیں کہ باطل تے نے اسی حق تے ہاں بالکل جی یہ باطل تے اسی حق تے ہاں اللہ دے نبی جی جدو تسی اللہ دے رسول بھی جے اسی سچے بھی ہاں اسی حق تے بھی ہاں اسی سچ تے بھی ہاں اے باطل تے نے جھوٹ تے نے اللہ دے نبی جی ذرا مینوں دسو پھر اسی انی جھک کے صلح کیوں کر دے پے ہاں اسی اپنے دین دے معاملے اندر اتنی دب کے صلح کیوں کر دے پے ہاں اسی انے نیویں کیوں ہوندے پے ہاں اللہ دے نبی فرماندے نے عمر میں اللہ دا رسول اللہ دا نبی ہاں میں اللہ دیاں مخالفتاں نہیں کر سکدا جویں اللہ دا آرڈر آ گیا میں انہوں تسلیم کر لینے جناب عمر کہندے نے یا رسول اللہ تسی آکھیا سی اسی بیت اللہ جاواں گے اللہ دے نبی فرماندے نے ہاں میں آکھیا تے سی پر میں اے نہیں سی آکھیا کہ ہنے پہنچنا اسے سال پہنچنا ہے اللہ سانو بیت اللہ لے جائے گا اسی عمرہ بھی کران گے طواف بھی کران گے صفا مروہ دی سائی بھی کران گے حجر اسود تے بوسے بھی تے آگے پر جدوں رب دیاں اجازتاں ہون گیاں جدوں اللہ چاہے گا ادوں جاواں گے جناب عمر فرماندے نے میں جلدی نال دوڑے آتے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بھول گئے ہو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جناب ابو بکر صدیق دے کول آیا آ کے میں آکھیا اے ابو بکر جڑے سوال نبی پاک کولوں کیتے سن او سارے سوال جناب عمر نے حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے کولوں کیتے اے عمر اے عمر اے عمر جڑا جواب نبی دا ہے او جواب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا ہے حضرات تیری وقار گل سمجھانا کی چاہنا دسنا کی چاہنا گل عمر دے ہاتھ اندر ہوندی گل عمر دے پلڑے اندر ہوندی تے میں رب کبریا دی
قسم چک کے کہنا وا اشدہم فی دین اللہ عمر عمر کدے بھی چک کے صلح نہ کر دیں گے عمر دب کے صلح نہ کر دیں گے کیوں اللہ پاک نے جناب عمر دے اندر اس خوبی نو پیدا کر دیتا ہے جناب عمر دے اندر اس صفت نو پیدا کر دیتا ہے رب دے معاملے وچ عمر بڑا ہی غیرت مند ہے جتھے رب دا نام آ جائے نا اوتھے عمر نو بڑیاں غیرتاں آ جاندیاں اللہ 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 اے غیرت یہ نا کہ حاتب بن ابی بلتہ رضی اللہ تعالی عنہ نے مکے والیاں نو خط لکھ چھڈیا خط دا پتہ لگ گیا نال ہی جناب عمر نے تلوار کڈ لئی نیام دے اندروں یا رسول اللہ میں ہنے اے دا سر قلم کر دیاں گا اللہ دے نبی فرماندے نے نا میرے یار اے دا سر قلم نہیں کرنا اے بدر دے وچ شریک ہون والے صحابی نے غلطی اللہ معاف کر چکے ہیں اے جناب عمر دی سختی ہے نا دین دے اندر ایک بندہ آیا نبی پاک دے کول انصاف کر ہے محمد تے جناب عمر نے فوراً تلوار کڈ لئیے اوے بے حیاوا تو ہلا کون ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جو گل کرنے والا ہے اے دین دے معاملے اندر جناب عمر دی سختی ہے اللہ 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 حضرات دی وقار سختیاں ویکھیاں تے نبی پاک نے امت نو دسیا وا اشدہم فی دین اللہ عمر کائنات دے لوگوں جتھے اللہ تے اللہ دے نبی دی گل آ جائے عمر جھک سکدا نہیں جھک سکدا عمر پھر چڑھ کے بولدا ہے ایک تے چڑھ کے گل کردا ہے سینہ ٹھوک کے گل کردا ہے اللہ اوے کوئی ساڈے ورگا عمر تھوڑی سی سانو غیرت آ جاندی ہے سانو غیرت آوے کوئی سانو گال کڈے تے غیرت آ جاندی ہے موٹر سائیکل گڈی چلاندیاں کوئی ساڈے کولوں لنگ جائے نا تیزی نال ساڈی غیرت جاگ پیندی ہے لو جی میرے کول تے سواری بڑی چنگی ہے میرے کولوں لنگ کیویں گیا ہنے میں پیچھے کرنا میری غیرت دا سوال ہے اللہ اکبر اللہ ساڈیاں غیرتاں انج جاگ پیندیاں نے کہ قتل تک بھی کر چھڈنے تے جدوں آ جائے رب رسول دا نام تے پھر اسی ٹھلے ہو جانے چلو یار کوئی گل نہیں درگزر کر دے اور رب نے کیڑیاں ایڈیاں سختیاں کیتیاں چلو یار کوئی نہیں اتحاد نہ رہنا چاہیے متحد ہو کے رہنا چاہیے بالکل فیصلہ بادیا اسی اتحاد دے دائیاں اسی متحد ہون دے دائیاں لیکن جس اتحاد دے اندر رب دیاں گستاخیاں ہون رب دے نبی دیاں گستاخیاں ہون نبی دے یارا دیاں گستاخیاں ہون اہل بیت دیاں گستاخیاں ہون ایسا اتحاد اسی تسلیم کر دے اور اتحاد مننے کرنا بھی چاہیے پر جتھے رب رسول دی گل آ جائے اوتھے رب رسول نو سامنے رکھنا ہے اوتھے پھر ہو جائے اتحاد نہیں چاہیے اللہ پاک سانو عمل دی توفیق نصیب فرما دے اللہ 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 حضرات دی وقار ذرا غور کرنا توجہ کر دے جانا جناب عمر کون عمر رضی اللہ تعالی عنہ و اشہدہم فی دین اللہ عمر اللہ تے اللہ دے رسول دا معاملہ ہوئے تے سب تو زیادہ سختی کرنے والا ذرا گج کے بولو کونے عمر رضی اللہ تعالی عنہ اللہ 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 خرے نبی پاک نے تائیں دعاواں کیتی سن یا اللہ عمر عطا کر دے تاکہ اسلام میں عزت مل جائے اور جناب ابن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کر دیں ما زلنا عزتا منذ اسلم عمر کائنات دے لوگوں جدوں تو عمر نے لا الہ پڑھے آئے اللہ نے سانو عزت نال ہم کنار کر چھڑیا اللہ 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 اکبر جناب عمر رضی اللہ تعالی عنہ رب کوڑوں منگے آقا نے جو یارے ابن خطاب سونا عمر جرارے رب کوڑوں منگے آقا نے جو یارے ابن خطاب سونا عمر جرارے ابن خطاب سونا اور جری بندے دا ذکر ہے تے جوان ہو کے سنو ذرا کہو ایک باری سبحان اللہ رب کوڑوں منگے
آقا نے جو یارے ابن خطاب سونا عمر جرارے ابن خطاب سونا عمر جرارے ہاتھ چک منگے آئے عزت جو دین دی ہاتھ چک منگے آئے عزت جو دین دی گل میں سناواں تینوں روزے دے مکین دی گل میں سناواں تینوں روزے دے مکین دی مزار وچ دسدا مزار وچ دسدا اج بھی او پیارے ابن خطاب سونا عمر جرارے ابن خطاب سونا عمر جرارے کنا سخت عمر عظمت اس دی سب تو نرالی ہے قدر کرے اس دی جیڑا بھی حلالی ہے عظمت اس دی سب تو نرالی ہے قدر کرے اس دی جیڑا بھی حلالی ہے قدر کرے اس دی جیڑا بھی حلالی ہے کفر دے لئیو کفر دے لئیو ننگی تلوارے کفر دے لئیو ننگی تلوارے ابن خطاب سونا عمر جرارے ابن خطاب سونا عمر جرارے بیت المقدس میرے عمر چھڑایا سی بیت المقدس میرے عمر چھڑایا سی روب میرے رب نے اس دا بنایا سی روب میرے رب نے اس دا بنایا سی او چل دائے پیدل تے او چل دائے پیدل تے غلام سوارے او چل دائے پیدل تے غلام سوارے ابن خطاب سونا عمر جرارے ابن خطاب سونا عمر جرارے اللہ پاک دا قرآن نے فرمایا اشداء وعلى الكفار اللہ اللہ اوے دین دے وچ غیرت مند بن جاؤ جویں اپنے ذاتی معاملات وچ غیرت مند بنتے ہو نا ایویں جناب عمر دی طرح اللہ تے رسول دے معاملے وچ غیرت مند بن جاؤ اے نہ کہو لو جی میرا یار ہے میرا کاروباری ساتھی ہے خیر ہے جو نے گل کر لی نہیں دین دا معاملہ ہووے تے غیرت دا دامن اپنے ہتھوں نہیں چھڑنا آئیے غدر آپ دے دی وقار درا غور کرنا توجہ کر دے جانا نبی پاک دے تیسرے یار دی خوبی انفرادی صفت اللہ دے محبوب علیہ السلام نے بیان کی تھی اے زبان نبی پاک دیے میں نے یہ خوبیاں دسیاں میرے جماعت دے کسے خطیب نے نہیں دسیاں کسے کتاب والے نے نہیں دسیاں اے اس زبان والے نے دسیاں نے جڑی زبان سچ بول دیے حق بول دیے سچ بول دیے حق بول دیے او زبان بول کے کہیں دیے جناب عثمان دی خوبی بیان کی تھی اللہ دے نبی فرما دے وَأَصْدَقُهُمْ حَيَاءً عثمان اے کائنات دے لوگو میری امت دے اندر سب تو حیاء دار آدمی گج کے بولو کونے اچھی بولو کونے عثمان میرے نبی دا دورہ دماد عثمان رضی اللہ تعالیٰ عنہ ناشر قرآن عثمان میرے نبی دا پیارا عثمان میرے نبی دا دلارا عثمان اللہ جنتی شہداندہ عثمان جنت دا وارث عثمان جنت دا حقدار عثمان رضی اللہ تعالیٰ عنہ جنہوں اللہ دے نبی فرمان عثمان آج تو بعد جو بھی کریں تینوں نقصان نہیں ہوئے گا کیونکہ اللہ نے جنت تیرے نامے لا چھڑیے او عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ سخیاں دا سلطان عثمان سخیاں دا بادشاہ عثمان اللہ دے نبی فرماتے نے
وَأَصْدَقُهُمْ حَيَاءً عثمان. اللہ کے نبی فرماتے ہیں سب تو زیادہ حیا والے عثمان، سب تو زیادہ شرما برما والے عثمان. کتنی حیا والے عثمان نے، ذرا توجہ کرنا، غور کرنا حضرات محترم. اے دیکھنا ذرا حدیث مبارکہ دے اندر آ دیں گے اللہ دے محبوب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام ایک دن بیرے عریس نام دا ایک کوائے او دے اوپر بیٹھے ہوئے نے تے اللہ دے محبوب علیہ السلام نے اپنے پاؤں مبارک، اپنی جناب ٹانگا مبارک، اپنی لتاں مبارک جڑیاں نے پانی دے اندر ڈبویاں ہویاں، پانی دے اندر لٹکائیاں ہویاں. تے اللہ دے محبوب علیہ السلام دے صحابی جناب ابو بکر آئے گے، اجازت دے دیتی گئی اندر آن دیو، جنت دیاں بشارتاں دے دیو. دوسرے صحابی جناب عمر آئے رضی اللہ تعالیٰ عنہ، جنت دی بشارت دے کے اندر آن دیاں اجازتاں دے دیتیاں. تیسرے صحابی جناب عثمان ابن عفان، عثمان غنی، عثمان ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے کے آئے. اللہ دے نبی فرما دے انہاں نو آزمائش تو بعد جنت دی بشارت دے دیو. جناب عثمان جدو اندر آئے نا تے اللہ دے محبوب علیہ السلام حدیث مبارکہ دے اندر آندے ہیں اللہ دے محبوب اپنے پیر لٹکا کے بیٹھے سن تے کپڑا گھٹنیاں تک آیا، گھٹنا ننگا ہو رہا، گھٹنے تو کپڑا ہٹیا ہویا. جناب ابو بکر آئے، عمر آئے، اللہ دے نبی نے کچھ نہیں کیتا. جی میں یوں سب باغ اندر جناب عثمان تے آن دی اطلاع ملی ہے تے اللہ دے محبوب علیہ السلام نے فوراً اپنا گھٹنا کاج لیا، اپنے گھٹنے تے کپڑا دے لیا، اپنے گھٹنے نو جناب چھپا لیا کاندے واسطے، کیونکہ حیا دا تاج بازا رہا ہے. کاندے واسطے شرما تے برما والا عثمان آ رہے ہیں رضی اللہ تعالیٰ عنہ. تائیں تے نبی کریم علیہ السلام نے فرمایا، سینہ صحیح مسلم اندر آ دیں گے اللہ تے نبی فرماتے ہیں کائنات دے لوگوں میں اس عثمان کولو حیا کیوں نہ کراں جدے کولو حیا اللہ دے نوری ملائکہ بھی کر دین. میں عثمان کولو حیا تاں کرنا وا، کپڑا میں تاں صحیح کیتا ہے جے کپڑے تو بغیر عثمان مینوں ویکھ لیندے تے گل نہ کر سکدے. اتنی حیا والے عثمان رضی اللہ تعالیٰ عنہ. حلیۃ الاولیاء دے حوالے دے نال الدکتور سلابی نے اپنی کتاب اندر لکھیا کہ جناب عثمان فرماندے رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرماتے ہیں میں جدوں تو نبی پاک علیہ السلام دی بیعت کیتی اپنا دایاں ہاتھ سجا ہاتھ کدے شرمگاہ نو نہیں لایا، بلکہ میں تے اور پڑھیا عثمان دے حیا دا عالم. جناب عثمان اپنے کار اندر جناب حسن بصری رحمت اللہ علیہ بیان کر دین، جناب عثمان اپنے کار اندر ہوندے سن، دروازہ بند ہوندا سی، باوجود اس دے دروازہ بند کار دے اندر نے جناب عثمان غسل کرن لگیاں کپڑے نہیں سن اتاریا کر دے، اپنے جسم تے پانی بہان واسطے جناب کپڑے نہیں سن اتاریا کر دے. اتنا حیا والا عثمان، اتنی شرم تے برم والا عثمان. کیوں نہ عثمان حیا والا بندا، کیوں نہ اللہ دے نبی عثمان دیاں خوبیاں بیان کر دے، کیونکہ عثمان دی تربیت ہی حیا والے نبی نے فرمائی ہے. اللہ دے نبی علیہ السلام دے متعلق جناب ابو سعید فرماتے ہیں کائنات دے لوگوں اتنا حیا کائنات دی کمباری لڑکی اندر نہیں ہے جتنا حیا اللہ نے اپنے محبوب محمد دی طبیعت وچ رکھ چھڑیا ہے. اللہ واللہ آج امتی ویکھ لو جناب عثمان دا نام بھی لیندا ہے، ذکر کردا ہے. لو جی میں نبی پاک علیہ السلام دا بڑا تابعدار ہاں، بڑا فرما بردار ہاں، میں صحابہ تو اپنی جند جان مال قربان کرن لئی تیار ہاں، پر صحابہ دیاں صفتاں نہیں اپنائیاں جاندیاں. اے ایڈا بے حیا ہو گیا ہے، اے دے کپڑے باریک تو باریک تر ہوندے جا رہے نے، اے دے کپڑے چھوٹے ہوندے جا رہے نے، اے دے کپڑے شارٹ تو شارٹ ہوندے جا رہے نے. اے دا حیا مک گیا. اے ہے کون ہے؟ اے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا تابعدار ہے، اے نبی دے یاراں دا ذکر کرنے والا ہے. اللہ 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 حضرات تیری وقار یاراں دا ذکر کرنا ہے تے یاراں دی طرح حیادار بنن دی دعا کریا کرو. اللہ سانو توفیق نصیب فرما دے. سارے آکھو آمین، پھر آکھو آمین. اللہ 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 حضرات تیری وقار ذرا غور کرنا، توجہ کر دے جانا
نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی جناب عثمان ذوالنورین عثمان غنی رضی اللہ تعالی عنہ اللہ اللہ سخیاں دا سلطان نام عثمان سخیاں دا سلطان نام عثمان آئے دی شان ساڈا جزو ایمان جڑے جڑے حیا والا من دے ذرا کہو سبحان اللہ سخیاں دا سلطان نام عثمان آئے دی شان ساڈا جزو ایمان ساڈا جزو ایمان پیکر وفادا شرم و حیا دا کوئی نہیں سانیو دی جود و سخا دا پیکر وفادا شرم و حیا دا کوئی نہیں سانیو دی جود و سخا دا حاتم بیو دا مہمان حاتم بیو دا مہمان نام عثمان آئے دی شان ساڈا جزو ایمان ساڈا جزو ایمان اللہ سانو حیاء عثمان پیدا کرن دی توفیق نصیب فرما اللہ اللہ حضرات دی وقار ذرا غور کرنا توجہ کر دے جانا آخری خلیفہ جناب سیدنا حضرت علی المرتضی شیر خدا حیدر کرار میرے اور تیرے دل دی بہار نبی پاک دے دماد نبی پاک دے ویر سیدہ فاطمہ دے شوہر نامدار جناب حسنین کریمین رضی اللہ تعالی عنہما دے والد گرامی جنتی شدادیاں دے والد محترم جناب حضرت حیدر کرار علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ دی انفرادی خصوصیت انفرادی خوبی تے وصف اللہ دے محبوب علیہ السلام نے بیان کیتا اللہ دے نبی فرما دینے وَأَقْزَاهُمْ عَلِيُّ بْنُ أَبِي طالب اللہ دے نبی فرما دینے اے میرے صحابہ اے کائنات دے لوگوں میری امت دے اندر سب تو زیادہ فیصلہ کرن دی صلاحیت رکھن والا کون ہے سارے نہیں بولے کون ہے علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ جناب عمر رضی اللہ تعالی عنہ فرمایا کر دے سن الاستیاب اندر ہوندہ ہے جناب عمر فرمایا کر دے سن کائنات دے لوگوں میں ایسے معاملے تو اللہ دی پناہ مانگنا وا ایسے کیس تو تے ایسے معاملے تو اللہ دی پناہ مانگنا جڑا معاملہ علی المرتضی بھی حل نہ کر سکے رضی اللہ تعالی عنہ جناب علی رضی اللہ تعالی عنہ حضرت عمر فرمایا کر دے سن کائنات دے لوگوں ساڈے اندر سب تو بہترین فیصلہ اگر کوئی کردا ہے تو علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ نے اوے گلاں کرن والے صحابہ اہل بیت دے دشمن سن لڑدے سن پسند نہیں سن کردے آ سن گلاں عمر فاروق رضی اللہ تعالی عنہ دیاں جناب عمر فرماندے نے سب تو بہترین فیصلہ ساڈے اندر کرن والا ذرا گج کے دسو کون ہے علی المرتضی رضی اللہ تعالی عنہ ذرا توجہ کر دے جانا جناب علی شیر خدا بیان کر دینے کہ اللہ دے محبوب علیہ السلام نے نا مینو یمن والقادی بنا کے بھیجیا بھی علی جا اتھے جا کے جھگڑیاں دے معاملات حل کر کوئی مسئلہ بن جائے تینوں حل کرنا ہے تے جناب علی فرماندے نے میں آکھیا یا رسول اللہ میں تسی ایسے بندیاں جب بھیجن لگے ہو جڑے عمر دراز نے تجربہ کار نے تے مینوں تے فیصلہ کرنا آوندا ہی کوئی نہیں میرے کول فیصلے دا ملکہ ہی کوئی نہیں تے اللہ دے نبی علیہ السلام نے دعا کی تھی اللہم ثبت لسانہ وحدی قلبہ اللہ ایدی لسان نو ایدی زبان نو ثابت قدم کر دے ایدے دل نو ہدایت والا بنا دے تے نالی نبی پاک علیہ السلام نے نا حضرت علی نو ایک مشورہ دیتا علی جدوں تیرے کل جھگڑا آ جائے کوئی لڑائی دا معاملہ آ جائے جدوں تک دوواں فریقاں دی گل نہیں سن لینی ادوں تک فیصلہ کرنا
اچھی بولو فیصلہ کرنا ساڈے کول کی ہوندا ہے پیسے دیو ایک فریق گل سناوے تے فیصلہ اپنے حق چ لے جا نبی پاک نے کی فرمایا جدوں تک دوواں فریقاں دی گل نہیں سننی فیصلہ کسے دے حق چ کرنا نہیں کرنا جناب علی فرماندے نے میں نبی پاک دی یہ گل پنے بن لئی میں پلے بن کے چلا گیا تے پھر میں جیڑا بھی فیصلہ کیتا ہے اللہ نے مینوں شرح صدر فرمایا کدے میرا فیصلہ غلط نہیں ہویا اللہ اللہ اج اسی بھی اگر ایویں کرن لگ جائیے ساڈے ملک دیاں عدالتاں دے اندر انصاف آئے گا ساڈے ملک دیاں عدالتاں جناب کامیاب کامران ہو جان گیاں لوگاں نوں انصاف ملن لگ جائے گا اللہ انصاف دی توفیق نصیب فرما دے اللہ اللہ ذرات دی وقار ذرا غور کرنا اے دیکھنا حضرت علی کیویں فیصلہ کرتے سن اللہ اکبر جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ بیان کر دین آپ فرماتے نے نبی پاک علیہ السلام نے مینوں یمن ول بھیجیا قاضی بنا کے فیصلہ کرنے والا بنا کے انج کہہ لو جج بنا کے مجسٹریٹ بنا کے بھیجیا جہاں پہ علی تو فیصلہ کرنا ہے حضرت علی فرماتے نے میں یمن اندر آیا ایتھے آ کے ویکھیا ایتھے دے لوگاں نے کہ جناب گڑا کھودیا کنواں بنا لیا کاندے واسطے شیر دا شکار کرنے واسطے اللہ اکبر جناب علی فرماندے نے انہاں نے گڑا کھود لیا تے کچھ وقت گزریا شیر آیا تے اس جناب کنویں اندر گر گیا تے سارے جڑے لوگ سن او اوپر کھڑے ہو کے تماشا ویکھن لگ پے شیر بیچارہ اندر پھس گیا او ادھر ادھر جاندا ہے نکلن دیاں کوششاں کردا ہے تے لوکی تماشا پہ ویکھدے نے اج میں ساڈے کا ہوندا ہے اے تے بیچارے بندے دا ایکسیڈنٹ پیا ہویا ہوندا ہے تے بندے ویڈیو بنان لگ پیندے نے لو جی ساڈے ویوز آ جان فیس بک تے چلا لئی جائے یوٹیوب تے چلا لئی جائے پاویں جھوٹی چلا لئی جائے اللہ اللہ جناب علی فرماندے نے اے لوگ ویکھن لگ پے تماشا ویکھن لگ پے مسکران لگ پے ہسن لگ پے ٹھٹھا کرن لگ پے مذاق کرن لگ پے جناب علی فرماندے نے اے مذاق کردیاں ایک بندے دا پیر پھسلیا تے اس کنویں وچ گرن لگیا تے دوجے بندے نو پکڑیا دوجا نیواں ہویا اونے تیجے نو پکڑیا تیجا نیواں ہویا اونے چوتھے نو پکڑ لیا انج کردیاں جناب مولا مرتضی فرماندے نے کائنات دے لوگ اے چار دے چار بندے اس جناب گڑے اندر اس کنویں اندر گر گئے نا اللہ اکبر جدوں اے تھلے گر گئے نا او جڑا شیر سی نا تے اگے غصے اندر بفریا ہویا اونے انہاں نو زخمی کر دیتا تے واہ سارا زخمی کر دیتا حضرت علی فرماندے نے باہر کھلوتا ایک بندہ اونے جدوں اے منظر ویکھیا اونے جلدی نال تیز دار کوئی آلہ لے لیا تے شیر ول ماریا تے شیر نو مار دیتا شیر نو ختم کر دیتا ادھر شیر مک گیا ادھر چار بندے جڑے جناب بہت زیادہ زخمی ہو گئے سن او چار دے چار ہی فوت ہو گئے انہاں دی روح بھی برباد کر گئی نا آپ فرماندے نے ایتھے تک معاملہ ہو گیا تے اگلی گل لڑائی والی اگلی گل جھگڑے والی ہے حضرت علی فرماندے نے ہر دے گھر والا بندہ دوسرے دے گھر والے کولوں دیت منگن لگ پیا اللہ اکبر اے پہلے والے جناب دوجے والے کولوں تے تیجے والے کولوں تے چوتھے والے کولوں دیت منگن لگ پے لو جی سانو دیت دے دیو تہاڈی وجہ تو ساڈا بندہ مر گیا حضرت علی فرماندے نے نہیں دیر نو میں بھی آ گیا انہاں دی لڑائی جھگڑا میں ویکھ لیا تے میں انہاں نو آکھیا اج اللہ دے محبوب زندہ نے حیات نے موجود نے تے تسی اللہ دے نبی دی حیات دے اندر ہی لڑن لگ پے ہو میں تہاڈے درمیان فیصلہ کرنا جے تسی قبول کر لو تے ٹھیک ہے نہ قبول کرو تے اپنی لڑائی بند کر دیو تے نبی پاک دے کول چلے جانا جدوں تک اللہ دے نبی کوئی فیصلہ نہ کر دین ادوں تک لڑائی جھگڑا نہ کرنا حضرت علی فرماتے نے سب بولو ذرا رضی اللہ تعالی عنہ بیان کر دین حضرت علی فرماتے نے میں انہاں دے سامنے فیصلہ رکھیا میں فیصلہ کیتا تے فیصلہ کیے حضرت علی فرماتے نے شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ آپ فرماتے نے جننے لوگ کھڑے سن تماشا ویکھن والے انہاں لوگاں دے قبیلیاں والے انہیں کو پیسے کٹھے کر لین یہ سارے تماشا ویکھن والیاں دے قبیلے والے پیسے کٹھے کرن مال کٹھا کرن تے کنا کو مال کٹھا کرنا ہے حضرت علی فرماتے نے انہاں مال کٹھا کرنا ہے کہ ایک چوتھائی دیت ادا ہو جائیں گے ایک دیت دا تیسرا حصہ ادا ہو جائیں گے ایک دیت دا دوسرا حصہ
حصہ ادا ہو جائیں گے، ایک دیت پوری ادا ہو جائے، انہیں پیسے کٹھے کر لو نہ تے پھر کرنا کی ہے۔ حضرت علی فرما دے جیڑا بندہ سب تو پہلا اس گڑے اندر گرن لگیا سی نا انہوں ایک دیت دا چوتھا حصہ دے دیو، کیونکہ وجہ تو پچھلے 3 بندے جڑے موت دے منہ اندر چلے گئے نے تے جڑا دوسرے نمبر تے گریا انہوں تیسرا حصہ دے دیو، تے جڑا تیسرے نمبر تے گریا انہوں نصف دیت دے دیو، تے جڑا سب تو اینڈ تے چوتھے نمبر تے گریا ہے او دے وارثاں نو پوری دیت دے دیو نا۔ اللہ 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 جناب علی بیان کر دینے لوگوں انہاں لوگاں دے سامنے میں فیصلہ رکھ دیتا پر انہاں تسلیم نہ کیتا، اے کہتے جی اسی نبی پاک علیہ السلام دے کول جانے گے، اے چلے تے آمینہ دے لال جناب محمد، سارے بولو ذرا صلی اللہ علیہ وآلہ وسلم، صلی اللہ علیہ وآلہ وسلم، الفا الفا مرات بعدد کل ذرات کما تحب و تردا، نبی پاک دے کول آ گئے ہیں، آمینہ دے در یتیم دے کول تشریف لے کے آ گئے نا یمن والے لوگ جنہ دا آپس اندر لڑائی جھگڑا ہو گیا، جنہ دا معاملہ بن گیا، اے آ گئے نا نبی پاک دے کول تے سارا ماجرا بیان کر دیتا، اللہ دے نبی فرما دے نے عقدی بینکم، میں تواڈے درمیان ہن فیصلہ کرنا، تے ادھروں ایک بندہ بولے آتے بول کے کہندا یا رسول اللہ جناب علی المرتضی شیر خدا نے انہاں دے درمیان فیصلہ کر دیتا ہے، اللہ دے محبوب جی انہاں دے درمیان شیر خدا نے یمن اندر فیصلہ کر دیتا ہے، تے اس بندے نے سارا فیصلہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے سنا دیتا، تے غور کرے آج فیصلہ پا دیو، اللہ دے نبی نے ایویں تے نہیں نہ کیا اقضاہم علی ابن ابی طالب، اللہ دے نبی نے جدو فیصلہ سنیا تے اللہ دے نبی فرما دے نے مینوں فیصلہ منظور بھی ہے تے میں اعلان کرنا وا جیڑا فیصلہ میرے یار علی نے کیتا ہے اسے فیصلے دا نفاذ کر دیتا جائے۔ اللہ اقضاہم علی ابن ابی طالب، دو جھگڑیاں دے درمیان دو فریقاں دے درمیان بہترین فیصلہ کرنے والے علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ، لڑائی ہو جائے تے بہتر فیصلہ کرنے والے پر دوواں فریقاں دی گل سن کے آج بندے نام لیندے نے جی اسی علی پاک نو منن والے ہاں، اسی علی پاک دے محب ہاں، اسی علی پاک نال پیار کرنے ہاں، لیکن جدو گل عمل دی آ جائے نا فیصلہ با دیا پھر ساڈا دل کردا نہیں کردا، اسی کہنے خالی نعرہ لوانا ہوئے تے خطیب صاحب اسی ساریاں تو اگے کھڑے، خالی نعرہ لوانا ہوئے تے اسی سب تو پہلی صاحب اندر کھڑے آں، پر جے آکھو عمل کرنا ہے تے پھر اوکھی گل ہے، ایویں گلاں نہیں چل دیاں، ایویں گلاں نہیں چل دیاں، جے علی پاک نال پیار کرنی ہے، پیار دا دعویٰ کرنا ہے، محبت دا اظہار کرنا ہے، پھر علی پاک دیا مننیاں بھی پین گیاں، پھر فیصلے ایویں کریا کر جویں علی پاک نے کیتے نے، اللہ توفیق نصیب فرما دے، اللہ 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 پاک سانو بھی توفیق دے دے۔ اقضاہم علی ابن ابی طالب، نہ لینا پائی بڑا سوکھا ہے علی المرتضی شیر خدا دا، عمل کرنا ذرا اوکھا ہو جاندا ہے، پر بندہ جدوں اپنے آپ نو تیار کر لینا تے پھر ذرا گلاں بن جاندیاں۔ اللہ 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 کون جناب علی اقضاہم، اقضاہم سب تو بہترین فیصلہ کرنے والے کون نے؟ سارے نہیں بولے کون نے؟ اچھی اچھی بولو، سارے بولو، سارے بولو، فیصلہ کرنے والے بہترین فیصلہ کرنے والے گج کے بولو کون؟ علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ، ہائے علی نیا علی با علی با علی، ہائے علی نیا علی با علی با علی، اوے انج اپنی مرضی نال مننا نہیں، جویں علی نے اوویں من، ہائے علی نیا علی با
علی و علی ہائے علی نا یا علی و علی و علی باغ مصطفیٰ کا تو علی نیاب پھول ہے باغ مصطفیٰ کا تو علی نیاب پھول ہے دین کو سمجھنے کا وہ مستقل اصول ہے دین کو سمجھنے کا وہ مستقل اصول ہے ولایتوں کے سلسلے کا ولایتوں کے سلسلے کا ہے وہ بادشاہ علی ہائے علی یا علی و علی و علی ہائے علی یا علی و علی و علی ہائے علی یا علی و علی و علی علی میرا دین ہے علی میرا ایمان ہے علی میرا دین ہے علی میرا ایمان ہے کیوں کروں سلام نہ علی تو عالی شان ہے علی میرا دین ہے علی میرا ایمان ہے کیوں کروں سلام نہ علی تو عالی شان ہے حب حیدری میں ہوں حب حیدری میں ہوں میں تو بس فدا علی ہائے علی یا علی و علی و علی ہائے علی یا علی و علی و علی اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم محمد رسول اللہ والذین معه اشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ذلك مثلهم في التوراة والإنجيل وآخر دعوانا أن الحمد لله رب العالمين